وعلى آله الطيبين وصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. صدق الله مولانا العظيم. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله صلوا عليه وآله صلوا عليه وآله. يا عزيز من كل العزيز يا عزيز من كل العزيز يا عزيز من كل العزيز. یہ ہاتھ تیری پاکی واسطے اتنی بلند ہوندے رہن جنہیں تیرے یار کا نام سن کے تیری پاکی بیان کرنے ہاتھ اٹھایا ہے. وہ ہاتھ کدی کسی نہ محتاج نہ ہونے دے. رل کے جران کے لائی بیٹھے دیوانے حضور دے. رل کے جران کے لائی بیٹھے دیوانے حضور دے. آقا دا ملا سجائی بیٹھے دیوانے حضور دے. سونے دا ملا کرائی بیٹھے دیوانے حضور دے. سر بولو رل کے جوڑو کے لائی بیٹھے دیوانے حضور دے. سونا نہیں ٹکرانے والا ایک کائنات کی واہ مبارک ہے جن تم کدی کوئی ٹھکرایا نہیں جانا. سونا نہیں ٹکرانے والا ہے بس یہ تے آمن والا. سونا نہیں ٹکرانے والا ہے بس یہ تے آمن والا. جنہا اڈیق لا کے بیٹھا بولے گا ہے بس یہ تے آمن والا ہے بس یہ تے آمن والا. راواچ اکھیاں بچھائی بیٹھے دیوانے حضور دے. راواچ پلکاں بچھائی بیٹھے دیوانے حضور دے. آقا دا ملا سجائی بیٹھے دیوانے حضور دے. اس محفل میں دو نسبت حاصل نے. ایک میلاد پاک دی دوسری عرس پاک دی. اور میلاد واسطے حضور دی پاک بارگاہ سلام پیش کیتا ہے. عرس واسطے انشاءاللہ تعالی اللہ دے ولیاں نو سلام پیش کرنا سننا اور سمجھنا ہے. ایک تیرے میلاد کا صدیقہ کملی والے ایک تیرے میلاد کا صدیقہ دوجا شہر بغداد کا صدقہ. ایک تیرے میلاد کا صدیقہ دوجا شہر بغداد کا صدقہ.
تعالی اللہ دی پاک بارگاہ چرچ کر کے ہدیہ درود و سلام اور ہدیہ ناز سرکار دو عالم دی پاک بارگاہ پیش کرنے تو بعد ہدیہ منقبت جناب حضور غوث العظم دی پاک بارگاہ پیش کرنے تو بعد معزز و محترم حاضرین و سامعین بالخصوص سادات کرام علماء آپ دا مقام و مرتبہ شان تے عزت اے بھی کائنات عالم دا ہاتھ جنا اللہ دا ولی ہے انج کر کے عبدالقادر جیلانی نو سلام کردا ہے انج کر کے اس لئے جناب پیر عبدالقادر جیلانی المشہور غوث پاک نے اعلان فرمایا نا کہ میرا قدم ہر ولی دی گردن تے میں چشتی ہاں میں اپنی شہنشاہ دی گل کراں حضور قبلہ معین الدین چشتی اجمیری مسکرا کے پتہ کی جواب دیتا سی آپ نے کہا سی قبلہ حالانکہ آپ سے پتریر میں زیر بھی لگ دینے آپ نے پتہ کی جواب دیتا آپ نے سنیا آپ نے کہا قبلہ کلی ساڑھی گردن تے نہیں ساڑھے سر متھے تے بھی جناب دا قدم آ چکے ہیں یہ میں چشتیاں دی گل کر رہے ہیں قادریاں دی کیا بات ہے حضرات توجہ کرنا جس نے بندہ کسے بھی شخصیت نال تعلق بناتا ہے ایک میں ایک چھوٹا ہے مغالطہ پہلے قبلہ دور کرا ساڑھے معاشرے ایک چیز بڑی عام ہے کوئی ایک دو چنگیاں تقریرہ کر جائے وہ پیر ہو جاتا ہے معذرت دینا سب تو سوکھا ہونا پیر ہے ہو جاؤ پیر کم ہو گیا ایک سنیاں تیرا میرا قصور ہے پر تھوڑا جی ہے اسا ہر بندے نو ولی مان چھڑیا ہے ہر بندے نو پیر مان چھڑیا ہے شریعت نہ کوئی تعلق ہے کہ نہیں طریقہ دا پتہ ہے کہ نہیں پر جڑا سانو تھوڑا یا متاثر کر کے لے گیا بڑا بڑا ولی ہے کیا بات ہے یاد رکھنا جو شریعت کے رستے اور طریقت کا حسن نہیں جانتا وہ ولی کیسے ہو سکتا ہے سبحان اللہ جب ہم ایسے لوگوں کو ولی کہیں گے ولی ابن ولی کہیں گے پھر غیر کی تصویر سامنے کر کے ہمارا مذاق اڑائیں گے بھائی اس کو کہتے تھے ہمیں پوری توجہ کی ضرورت ہے ہمیں پہچان کی ضرورت ہے وہ کون سے نفوس ہوتی ہیں جنہیں نفوس قدسیہ کہا جاتا ہے اللہ جنہیں نفس مطمئنہ عطا فرماتا ہے میں حفیظ بھائی گھر جا کے کہنا شاہ جی نے تمہاں کیسی تقریر سوکھی کرے ہیں لیکن میں انشاءاللہ تعالیٰ جاری بات میں جس ممبر تے بیٹھا ہے دا بڑا سارا حق کے میرے تھے میں تو سوکھی تقریر سنا کے ٹر جا میں نے ہوندی سوکھی تقریر الحمدللہ میری ماں میں نے جس نے دم کر دی نا پھوک مار دی میں گرے باندھا بٹن کھولنا اتنے پھوک مار دے نہیں اللہ میں نے میرے ماں نے پھوکا نہ صدقہ بڑا کچھ عطا فرما رکھے لیکن میاں جنی دیر تک بندہ حق ادا نہ کرے پھر وہ تن میں آسان کر کے سنا کے ٹر جاواں ایویں لذت نہیں ہوندی ایک باری پیار دے نال اگلے پچھلے رل کے بولو سبحان اللہ سبحان اللہ مینوں لگدا ہے تسی وچ گیل دیاں چھڑیاں نے پچھلے لڑ پے نے تواڈے میاں تساں بھی ایک باری بولو نا ذرا سبحان اللہ سبحان اللہ اللہ ہر بندے دی سلامت حضرات توجہ کرنا میاں جب بندہ طریقت اور شریعت کو نہ جانے وہ ولی نہیں ہو سکتا بلکہ میں تو کہتا ہوں جو طریقت و شریعت کا منکر ہو وہ مرید نہیں ہو سکتا پیر کیسے ہو سکتا وہ مرید بننے کا اہل بھی نہیں ہے آپ اسے پیر بناتے ہیں میں نے کئی لوگاں نے نشاہ جی توڑے بیعت ہونا میں کیا میرے ہتھاں نے ویکھ تینوں رب دا نہ آئی میں تیلے مسند مرید تے بھی نہیں چنگی طرح اپنے اے تے صبغت اللہ دی مہربانی میں نے بیعت کر لیا ہوا ہے تو میں نے پیر بنائی جا رہے ہیں حضرات توجہ کرنا اساں عبدالقادر جیلانی دی گل کرنا اے کہ ضمن وچ گل ہے پیغام تواڈے تک پڑھایا بھی ہر بندے نوں نہ سمجھیا کرو آؤ عبدالقادر جیلانی سلام کرنے ہیں حضرات جس نے کسی بندے نال تعلق بنانا ہوے کسی نے چاہت رکھنی ہوے کسی نال بھائی چارہ بنانا ہوے یا کسی نوں پیر مان لینا ہوے استاد مان لینا ہوے میاں چند چیزاں تے غور کرنا پیندا ہے وہ کیڑی کیڑی چیزیں سب تو پہلے ودا حسب نسب ویکھنا پیندا ہے ذات کون نے ہوندے کون نے انہاں چ خون کیڑا ہے اتنی عام دنیا داری دی بھی یا رشتے بنانے ہون تک تے بندہ ویکھدا ہے بھی یار کون ہوندے چنگے پہلا بندہ سلام دعا بنا کے ہوندا گھر پہ ناک دسدا فلانا میرا بیلی بنیا ابا اور بول کرنا ایندے نال نہ پھریا کرے بندے چنگے نہیں انہاں دے گھر والے چنگے سلام دعا توڑنی پیندی پاویں اوکھی ہو میاں تعلق بنان لگا سب سے پہلے ویکھنا پیندا بھی اے کون ہے اے دا تعلق کی نال حسب نسب کی ہے اور سوکھا کرے تے بندے نے ویکھنا پوندا بھی انہاں دے گھر والے کون نے اے تے تو بیکا زیادہ سیانے بندے تحقیق کرتے نے تے نانکے کیڑے نے دادکے کون نے اودی وجہ انسان دی عادت یا نانکے تے جاندی یا دادکے تے یا تھوڑی تھوڑی نانکے تے باقی دادکے تے
بندہ کدھر نہ کدھر زندگی چ اپنے مامے ورگا لگتا ہوتا، نانے ورگا لگتا ہوتا، کدھر نہ کدھر اپنے باپ ورگا، چاچے ورگا، تائے ورگا یا پھر دادے ورگا لگتا ہوتا ہے۔ میاں اے ویکھنا پوندا یا پھر ویکھنا پوندا علم دا مقام و مرتبہ کی، پھر ویکھنا پیندا کردار کیسا ہے، پھر ویکھنا پیندا معاشرے اس بندے دی قدر و قیمت کی ہے۔ یہ ساری چیزیں کسی انسان دے نال بھی تعلق بنانا واسطے لازم نہیں یار، یہ دنیا واسطے لازم نے، ذرا سوچ کھان دین واسطے کنیاں لازم ہو رہی ہیں، دین واسطے کنیاں لازم ہو رہی ہیں۔ جس نے بندہ کسی نے ہاتھ دے یا کسی نے اپنا پیر آکھے اعلان کرے میں فلانا مرید ہاں، یہ سارا کچھ ویکھنا پوے گا یہ بندہ کس لیول ہے، کس کیلپر ہے، کس سوچ ہے، علم جدا کی کاٹ ہے، یہ ساری چیزیں ویکھنیاں پڑیں گیاں۔ اور جس نے پہلی گل کا ذکر کیتا بھی ویکھنا پائے گا خاندانی طور تے کینجے جنوں آکھیا جاندا نا عبد القادر جیلانی، لوگوں اللہ نے عزت سے کمال یہ عطا فرمایا ہے، جس نے عبد القادر جیلانی دا خاندان ویکھے گا خاندان رسول نظر آئے گا۔ انج نے جڑا پیر عبد القادر نو اندروں مندا بولے سبحان اللہ، سبحان اللہ۔ جس نے جناب سیدنا عبد القادر جیلانی دے اب آئیدہ ویکھنا ایک باری اداری جی سبحان اللہ، چلے ساڑھے نال نے بے شک لیرا ہے اسی نہیں بیندے خدا بیندے بات اٹھا کے بولو سبحان اللہ۔ جس نے جناب سیدنا عبد القادر جیلانی دے اب آئیدہ ویکھنا خاندانی پاس منظر ویکھا گے اینا دادا کان اینا دادا کان ایدی جگہ خون کلا چلنا ہے، سدھو عبد القادر جیلانی اکھے جانا ہے، وہ لوگوں توجہ کرنا خاندانی پاس منظر سننا، یارویں گل پیدا تعارف سننا، جس نے زیادہ دی گل کیتی جائے گی عبد القادر جیلانی دا، جس نے زیادہ ویکھا جائے گا وہ میرے آقا حسین نظر آئے گے، وہ جس نے زیادہ ویکھا جائے گا میرے آقا حسن نظر آئے گے۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ راج سینا دے نال کے ویکھا گے آقا حسین نظر آن گے، تاکہ ویکھا گے آقا حسن نظر آن گے، پھر باہر کرنا جس نے عبد القادر جیلانی نو ویکھا گے آپ دی شخصیت دا جائزہ لواں گے، آپ دے چہرے دا بھی باہر کرا گے، کدی کدی حسین دی جھلک نظر آئے گی، کدی کدی حسن دا حسن نظر آئے گا۔ سے دوے شخصیتاں کتنیاں قریبیاں نے، حسن اور حسین اکٹھے ہو جاؤ گے، میرے آقا صحابہ فرماتے جس نے ساڈا کملی والے کولو دل اداس ہو جاتا، اسی علی دے دروازے تے جاندے سا، جا کے دروازے تے دستک دیندے سا، علی دا بوا کھلدا سی، پوچھیا جاندا سی دسو کی حاجت ہے، اشرفی کردے سی، دونوں شہزادے کٹھے باہر بھیجا، جس حسن تے حسین کٹھے باہر آ گئے، میرے آقا نے شادی فرماتے سارے چہرہ حسن حسین دا ہوندا سی، عکس کملی والے دا نظر ہوندا سی۔ واہ کیا مرتبہ، اچھی اچھی سبحان اللہ، واہ کیا مرتبہ ایسے والا تیرا، یہ کوئی عام بندہ نہیں دکھ رہا، میرے اعلیٰ حضرت غوث اعظم نے قدم چوم رہے نے قلم جنبش کر رہے ہیں، لکھا جا رہے ہیں، اعلیٰ حضرت امرید بولے سبحان اللہ۔ واہ کیا مرتبہ غوث والا تیرا، واہ کیا مرتبہ، واہ کیا مرتبہ غوث والا تیرا، اونچے اونچوں
جڑا خاندانی پس منظر ویکھا گے نا تے میاں نانا حسین نظر آئے گا تے دادا حسن نظر آئے گا. میں سوکھا کر کے آکھاں بھی عبدالقادر جیلانی دا چہرہ تک کو کدی حسین محسوس ہوئے گا تے کدی حسن محسوس ہوئے گا. انہوں آکھے جاندہ ہے عبدالقادر جیلانی. حضرات توجہ کرنا خاندانی طور تے بندہ پہلے ویکھدا بندہ کنجدہ ہے دے وڑکے کہیں دے نے انہاں نالوں چنگے کسی دے وڑکے ہو سکتے ہیں. سبحان اللہ. پچھلے بندے بولو ہو سکتے ہیں. سلامت رو جنہیں آتے کھڑا کر کے جواب دیتا ہے اللہ تیلو مصطفیٰ کریم نہ دیدار کراوے. حضرات توجہ کرنا. عبدالقادر جیلانی نے سلام پیش کر دیا. میں آپ نے خاندان دی پس منظر بیان کیتا. بندہ ویکھدا یار علم کنا کوئی پھر کردار پھر گفتار پھر معاشرے چودے معاملات دینی یا دنیا سارے رلا کے بندہ وندہ انہاں دا ٹائم ہی نہیں. تو انہوں ساری تقریر سناوا تو انہوں سوکھی جی تھوڑی تھوڑی کر کے تقریر سنانی. میں پہلے بندے نے بساندہ ہونا 40,000 دا مجمع او آخر تے جگہ ملے گی بہ گئے. غوث العظم نے قرآن پاک دی ایک آیہ مبارکہ تلاوت کی تھی. لوگاں سبحان اللہ کیا. آپ نے مفاہیم و تفاسیر بیان کرنے شروع کی تھی. پہلی بیان کی تھی تو نال دا موڑے میں ہاتھ لا کے اندہ ہے جو دی جی ہوندہ جی ہاس کے اندہ ہے یہ پڑھائی دا اور اسے کی کری. آپ نے دوسری تفسیر بیان کی تھی یہ بھی ہوندی ہونا کہ یہ بھی ہوندی. تیسری بیان کی تھی یہ بھی ہوندی. کردیاں میرے 11ویں والے پیر نے 11 تفسیرہ بیان کی تھی. جوزی اندہ ہوندی ہے جوزی اندہ ہوندی ہے جوزی فرماندے نے جس نے جناب عبدالقادر جیلانی نے قرآن دی قائدیاں 11 تفسیرہ بیان کی تھی. شاہدی وہ نحل نہ کچھ رہا ہے جناب ہوندی ہے شاہدی فرماندے نے آجی ہوندی ہے پہلی دوسری اس نے 11 بیان کی تھی. ہر تفسیر سے جو سی باہر کیا دے رہے میں تو بھی ہوندی میری عبدالقادر جیلانی کھڑے ہو گئے. سارا بجنا سنا بیان ہے. آپ نے پھر 12ویں بیان کی تھی پھر 13ویں بیان کی تھی. نال دا جوزی نو پوچھنا جوزی تشریح نو آدھی ہے جوزی خاموش نے. عبدالقادر جیلانی نے 12 13 14 اسی طرح بیان کر دیا پوریا 40 تفسیرہ بیان کی تھی. عبدالقادر جیلانی مسکرا کے فرماندے نے وہ جوزی سن لے شارع او سنے چڑیاں تے بولیاں نے باقی اتالیاں نے باقی انتیاں نے شاہ عبدالقادر روکیا نے شاہ مولا علی روکیا. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت. غوث پاک 40,000 دا مجمع پہچان کے بندے نو کہہ رہے نے کرامت آئے کہ 40,000 دا مجمع ہوئے یا 70,000 دا مجمع آ ساؤنڈ کوئی نہیں سانے چیویں پہلے بندے نو سمجھ ہو دی سی ہوئے آخری نو. سبحان اللہ. شاہ جیسی ہوئے جو سنیے سانو تاں گل بڑھا کے سنا چھڑی جی. میں کہنی پترا تو کدی قرآن حدیث پڑھے آگیا 70,000 بندے کو ایک کیسی آواز کیسے. سورج کنے نے ویسے ہوں چاند ہونا ہے کدے. سورج کون چاڑ دا چاند کون چاڑ دا ہے کنے نے تو سارے نے کوئی جنے دس دے ہونے اس گل نزین رکھ کے ہونا حدیث پاک دی لذت لینا. میرے آقا فرمایا کہ میرا رب بنتا ہے جڑا میرا ہو جائے میں ان دی زبان بن جانا ہونا جیدے نال بولتا ہے. میاں زبان تینوں بھی خدا نے دیتی ہے زبان مینوں میں خدا نے دیتی پر خدا نے خدائی طاقت نہیں دیتی. عبدالقادر جیلانی دیگر اولیاء دی عزت زبانہ انہوں بھی خدا نے دیتی ہے پر طاقت خدا نے خدائی عطا فرما چھڑے ہوئے. جیسے اللہ سورج ایک نکالتا ہے سارے دیکھتے ہیں سورج ایک ہے نکال
پتہ لگا جائے ولی کون ہوندے نے انہیں پر ڈٹ کے بولو سبحان اللہ ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرنا آپ فرماندے نہیں جا رہا ہو سن جڑیاں تینوں ہوندیاں انتی ہو نہیں یا عبد القادر نہ ہوندیاں نے یا میرے بابے علی نہ ہوندیاں شہر کار غوث اعظم نشر کرم خدا چرا بندہ سوالی ایک کاسا بنائے گا ہاتھ اٹھائے گا شہر کار غوث اعظم عبد القادر جیلانی نو 11ویں والا پیر آکھیا جاتا ہے حضرات توجہ کرنا اتنا علم شاہ جی تو آگے علم پڑے بڑے بندے بیٹھے نے اتنا علم ہر دین دے شعبے بندہ انج ہاتھ بن کے کھلوتا ہوئے الفاظ انتظار چون بھی کیڑا وقت ہوئے تے سانو عزت ملے تے عبد القادر جیلانی دی زبان دا حصہ بن گئے اور آج درشن میں عبد القادر جیلانی کدی اے انج کر کے نگاہ پھیر دے وے کل نو اسی اکھاں گے بھی عبد القادر سانو ویندا رہیا ہے انہاں بھی علم کسے کول ہوندا ہے اینی بھی عزت ہوندی ہے او دے آس چند چیزاں ضروری آؤ ذرا غور کریے اس لیے جناب سیدنا عبد القادر جیلانی 11ویں والا پیر آپ نے علوم دینیہ سکھ لیا ایک عالم دین دے ذمہ ہوندا ہے بھی میاں جس لے بندہ سکھ جائے تے پھر بندہ اس دین دی تبلیغ کرے لوگاں تک معاملات و مسائل پہنچاوے جویں تواڈے قاری حفیظ شاہ صاحب ماشاءاللہ تعالی ساڈے درس دا خوبصورت تے بڑا ذہین خوبصورت نوجوان ہے ایتھے جمعہ میرا خیال ایتھے پڑھاندے نے ولر شریف اس واسطے کہ جس نے سیکھیا پھر سکھانا پوے گا جنہاں نوں پتہ کوئی نہیں انہاں دی موجاں نے ہووے تے گا دسیے ہاتھ لا کے چیک کرو بندہ جیند ہے سرکار غوث حضرات توجہ کرنا عبد القادر جیلانی بیان کرتے میرے کریم آقا دی ذات نے 7 مرتبہ لوابے دہن عطا کیتا ہے پھر اجازت طلب کیتی ہے میں تھوڑا پچھے ہٹ کے پہلے اپنے نبی دے کول سا ہن اپنی علی دے کول آ گیا پہلے اپنے نانا دے کول سا ہن اپنے دادا دے کول آ گیا عبد القادر جیلانی فرماتے نہیں اس گل وچ میرے دادے نے ایک عقدہ کھولیا نقطہ حل کیتا ہے قیامت تک اصول بنا چھڑے او سنی کیڑا بھی ولی دا ذکر ہوئے تے تھک جاوے حضرات توجہ کرنا عبد القادر جیلانی بیان کرتے آقا دی ذات کولو اجازت لے کے علی دے کول آیا وا کہ پہلے نانا جی نے عطا کیتا ہے دادا جی تسی بھی مہربانی کرو نا مولا علی فرمایا عبد القادر بیٹا کول جا میں علی دے قدماں وچ آیا وا علی مسکرا کے فرماندے شرا منہ کھولنا تیرے دادا علی نے تیرے مولا علی نے تیرے آقا علی نے
راضی بیٹھا اپنے نصیب تے نصیب صحیح تھا تے لے کے آیا وہ بندہ فرمایا سبحان اللہ علی پیغام میں محبت دے گیا بندہ جس مقام تے مرضی ٹر جائے مالکان دی برابری یہ علی اتنی خوبصورت گل سانو دس گئے کیوں نہ ہوئے ذکر خدا بھی ہو چکی ہے ذکر مصطفیٰ بھی ہو چکی ہے تے ہن میرا خیال ہے ذکر علی دی واری آ گئی جیدہ اندروں دے لینا کدی علی دی گل ہوئے وہ بندہ مسکرا کے فرمائش علی علی ہو علی علی ہو علی علی ہو علی علی ہو جس بندے دا عشق مستی دے نال نو علی علی کرتا ہے نا وہ بندہ بولے تجھے ویکھو علی علی کہیں دے لگ رہے علی علی ہو علی علی ہو علی علی ہو علی علی ہو بولنا پڑے گا سنی بڑھ کے علی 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 ہو علی علی ہو علی علی ہو ہر بندہ علی علی ہو علی علی ہو علی کا نام لیتا منافق کا دیکھ گرتے ہیں علی کا نام لیتا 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 منافق کٹے کے گرتے ہیں بتاؤ علی والا میری تلوار کیسی ہے علی علی ہو علی علی ہو علی علی ہو علی علی ہو شاءاللہ جو تیرے علی کا ذکر کرے تب تک موت نہ دینا جب تک نبی کا چہرہ نہ تک لے علی علی ہو وقت سجدہ اصول ہوسی وقت سجدہ اصول ہوسی نکال بیٹی فضول ہوسی اے علی دے ذکر چ او بولے سی اللہ تجھے اڑا قبول علی علی ہو آپ کھانا پڑے گا آپ کو پڑھنا پڑے گا علی علی ہو علی علی ہو علی علی ہو علی علی ہو ولر کی سرزمین میں پہلے علی کا ذکر ایسے نہ ہوتا دیکھا ہوگا ایسے آج علی کے بیٹے کے عرص پہ علی کے شہزادوں کے سامنے علی کے نوکر کر رہے ہیں اٹھائیے اپنا ہاتھ علی علی ہو علی علی ہو علی علی ہو دوبارہ پڑھنا علی کا نام لیتا علی کا نام لیتا منافق کا دیکھ گرتے ہیں بتاؤ علی والا میری تلوار کیسی ہے علی علی ہو بجرا بٹھا لو علی علی ہو علی علی ہو لو جی سوکھا جا شیر بالکل سوکھا علی واسطے کیوں تو علی دا ذکر کیتا ہے میں علی دا بیٹا ہوں علی دا ذکر کرانگا رب نے سانو ساری افضلتاں دتیاں نے نبی دا ذکر ہوئے اساں راضی اصحاب دا ذکر ہوئے اساں راضی آل دا ذکر ہوئے اساں یہ سنی ہونے ہیں بھائی جان توجہ کرنا شیر سننا سمجھنا دو باری پڑھنا پڑھنا میں نے پتا کہیں بنے توجہ کوئی نہیں کہیں بنے توجہ یہ دیکھا کڑے پاس سے آباد لکھا دینا
باہر لکھا دے نال نے توجہ کرنی منو رکھ لیا نوکر مالک نے سکھ بال کے حیدر پڑھتا وا منو رکھ لیا نوکر مالک نے سکھ بال کے حیدر پڑھتا وا بندے اپنے اینے عقیدے دے پن چھان کے حیدر پڑھتا جنی دیر ہو گئی علی علی ہوندیاں اتھے منکر دا کام ہی کوئی نہیں اے چمکتے چہرے دس رہے نہیں ہاتھ چکن پاوے نہ چکن بولن پاوے نہ بولن یہ حسن دس رہے علی دے نوکر دا حسن ہو سکتا ہے مینو رکھ لیا نوکر مالک نے سکھ بال کے حیدر پڑھدا بندے اپنے اینے عقیدے دے پن چھان کے حیدر پڑھدا میں تے شاکر مکھ حلالیاں دے پہچان کے حیدر پڑھتا وا جتھے سن کے ان کر سڑ جائے اتھے جان کے حیدر پڑھتا علی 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 سوالی بلندن ضرورت ویلے سوالی بلندن جلال ہمیشہ جلالی بلندن بھائی بندیاں دی آواز سننا حضور کی بلا خاص توجہ ضرورت دے ویلے سوالی بلندن جلال ہمیشہ جلالی بلندن اوے منکر دے شرم تو او میں چپ ہے پر علی دے ذکر چ حلالی علی علی ہو علی علی ہو علی علی ہو شاہ جی دوبارہ پڑھا جائے بڑا سواد آیا بھائی اقبال بھائی تیرے ساؤنڈ دی کیا بات ہے وہ آخری پلاٹ والا ڈبہ بند ہو گئی کیونکہ بندی ہاتھ چاہیا کوئی ایک باری میاں سبحان اللہ ہاں جی علی کا نام لیتا منافق کٹے کے گرتے ہیں بتاوے علی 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 ہو علی علی ہو علی علی ہو مینو رکھ لیا نوکر مالک آندے نہیں علی علی کریاں فتوی لاندے نے میں تھا مائی جو لال جمیاں جڑا علی والے تے فتوا لا سکے یہ بھائی جان کھچی والا نہیں یہ ملر شریف ہے یاد رکھیا جی ہاتھ اٹھا کے بولو پنجدارے پائتنی سوال کنارا مینو رکھ لیا نوکر مالک نے سکھ بال کے حیدر پڑھتا وا بندے اپنے اینے عقیدے دے پن چھان کے حیدر پڑھتا میں تے شاکر مکھ حلالیاں دے پہچان کے حیدر پڑھتا وا جتھے سن کے سن کر مر جاوے اتھے جان کے حیدر پڑھتا علی علی ہو علی علی ہو علی علی ہو بغیر حب علی مدعا نہیں ملتا ارے عبادتوں کا ہرگز سرا نہیں ملتا
साझ बना के वेने भी केड़ा बंदा अली अली करता है। तुसी पढ़ोगे, तुसी साडी वीडियो बनाओगे, असी तुहाडी वीडियो बनावांगे, केड़ा पढ़ेगा? वो हाथ जरा बहा दो जिन्हें पढ़ना है। अली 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 हो, अली अली हो, अली नाल बुग़्ज़ रखे एवें तो न कमिया, अली नाल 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 बुग़्ज़ रखे एवें तो न कमिया, ओथे तेरा हज होवे जिथे अली जमिया, अली अली हो, अली अली हो, अली अली हो, अली अली हो, अली अली। हजरात याद रखना, याद रखना, जब हमारा दिल मुस्तफा की मोहब्बत को चाहता है तो हम अली का जिक्र करते हैं, और जब असहाब की इज्जत करने को चाहता है लोगों फिर अबू बकर का जिक्र करते हैं, उमर का जिक्र करते हैं, उस्मान का जिक्र करते हैं। मैंने अब्दुल कादिर जिलानी की बात की, वो मेरे मसलक का, अहले सुन्नत का वो शहनशाह है। जब भी कभी किसी को वली बनाना तो देखना अब्दुल कादिर जिलानी जैसा तो नहीं है, कम से कम उनके नौकरों जैसा तो बन जाए। अब्दुल कादिर जिलानी की इज्जत की बात सुनो। वो जो लोग आज वलियों का जिक्र नहीं करने देते, उनके बड़े बड़े इमाम जनाब इब्न तैमिया हजूर वो किबला फरमाते हैं, किसी हले भी ऐसे कम ज़रफ़ के कमीने लोग दुनिया ते मौजूद हैं, उसले भी है, हुण भी है। कुरान फरमांदा है कि जिहड़े वो बंदे बदबख्त ने जिहड़े धी दी खबर सुन के मुंह सुजा लैण, याद रखिया जाए। बेटियां दा नाम सुन के कई बंदे आंदे ने, आह केड़ी गल है। मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु वस्सलाम दी जात नूं रब ने 4 इज्जत वाली बेटियां अता फरमाईयां। माई गौसुल आज़म दे कोल हाज़र अब्दुल कादिर जिलानी कोल आ के आखण लगी भी ए अब्दुल कादिर जिलानी आ मेरे पेट विच हुण जिहड़ा बच्चा है दुआ करो छोर होवे नहीं ते मैनू ना तलाक दे छड़नी। ये सुन के अब्दुल कादिर जिलानी आखण लगे बेटा चले तुर जाओ दुआ करांगे। आखण लगे नहीं दुआ करो। गौसुल आज़म फरमांदे ने करांगे दुआ पुत्र तुर जा। ओदी मां ओदा अब्बा इंज हत्थ बन के खलोते हुणे हुजूर दुआ करदे। बंदे आंदे ने अल्लाह सब कुछ सुनदा, मैं कह असीं मुनकर इस गल ते नहीं, असीं ना रब सुनदा सारियां दी पर मनदा किसे किसे दी। हर बंदे दी रब सुनदा पर मनदा किसे किसे दी, याद रखिया। वो आंदे ने मेहरबानी हजूर दुआ करो। जिसले मां बाप अखर अथरू वेखे ना ते अल्लाह दे वलियां दा दिल बड़ा नरम हुंदा है। पर इन्हां नूं रब ने एक ताकत अता कीती हुंदी है, जिहदा नाम दुआ हुंदा है ते जिहदा नाम मुसल्ला हुंदा है। आपने मुसल्ला पाया, अल्लाह को दुआ की, तेनू मैनू की पता साडी केड़ी गल कबूल है केड़ी नहीं, लेकिन इन्हां दा एक रबत हुंदा रब दी जात नाल। जिसले सुकून आउण लग पवे, रहमत दा नुज़ूल शामिल हाल हो जाए, इन्हां नूं पता लगदा साडी मन्नी गई, साडी मन्नी गई। अब्दुल कादिर जिलानी आंदे ने मुसल्ला पाया, मैं दुआ की, जिसले मैनू सुकून कल्ब अता होया ना मैं खड़ा होया। हुण ओ ज़ुबान हिलण लगी जिहदे बारे च रब आंदा मैं बण जाना। अब्दुल कादिर जिलानी आंदा जा बेटा अल्लाह तेनू 7 पुत्र अता करेगा। कितने पुत्र है? 7 पुत्र अता करे। फिर कायनात ने वेख्या रब ने 6 धियां दित्तियां, ससुराल नाराज है, बाद च रब ने बेटा फिर बेटा फिर बेटा पूरे 7 पुत्र दिते। सौरे आके आंदे वाह अब्दुल कादिर जिलानी तेरी क्या बात है। यहाँ तवज्जो करना, अल्लाह दे नेक बंदे नाल मोहब्बत करो। कुरान आखिर या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह व कूनू मास्सादिकीन, सिद्दीकीन दे नाल हो जाओ, सच्चियां दे नाल हो जाओ, उन्हां नाल मोहब्बत करो। एक हदीस पाक मेरे आका को किसी ने अर्ज़ की, आका जी बंदा किसी नाल प्यार करे, मेरे मुस्तफा फरमाया प्यार करना तेरा काम है, उहदे नाल मिला देना खुदा दा काम है। सुभान अल्लाह। अल्लाह दे नेक बंदे, जेड़े बंदे अल्लाह दे नेक बंदे वलियां नूं
لا علمی کم علمی دی وجہ تو مختلف قسم دی گلاں تانے وہ حدیث پاک ایک سن لو وہ تے یاد رکھیا جے میرے آقا فرمایا جڑا بندہ اللہ دے ولی دے نال بغض رکھدا ہے اللہ او دے نال اعلان جنگ کردا ہے اعلان یہ رب نال جنگ کرنی ہے تے بچیا عبد القادر جیلانی دے بارے جو مرضی آخ جس لئے رب نال جنگ کرے گا تیرا ککھ نہیں رہنا ہو سکتا ہے تیرا رب نسب ہی ختم کر دے